الحمدللہ رب العالمین۔ بھائی قبولیت دی گھڑی ہے، دعاواں کر لو، اے قبولیت دی گھڑی ہے فقیر دے نزدیک۔ میرے اللہ اپنے محبوب دا صدقہ میرے جتنے بھائیاں نے، رائے منصب علی صاحب میرے بڑے پیارے بچے نے، میرے بھائی نے، اللہ سونے اولاد عطا فرما۔ علامہ مناظر صاحب اللہ سونے انہوں نے اولاد عطا فرما، اور جڑے ساتھی نے یا اللہ سارے بے اولاد نے انہوں نے اولاد عطا فرما، جڑے جڑے معاونین کر دے۔ چھوٹا میرا بچہ ہے ایک جدے واسطے دارڑ صاحب کہہ رہے ہیں، انہوں واسطے دعا ہے قبول فرما۔ جتنے بھائی کھڑے نے انہوں نے ہاتھ اٹھا رکھے نے، انہوں دے دلوں میں دعاواں نے میرے مالکہ پوریاں فرما۔ یا مولا کریم جنہ دوستان نے، علماء نے، جتنا بھی کلام پاک پڑھ کے مختلف مدارس چوں اور بچیاں نے اپنے گھراں چوں میرے ملک کی تحف دا ثواب، اس لنگر دا، کھانے دا، اس محفل دا، اسال ثواب، برکت اور رحمت تمام حضور دے غلام جڑے ہر سال اس محفل واسطے محنت کر دیں، کوشش کر دیں، حصہ کر دیں، یا اللہ اپنے محبوب دا صدقہ انہاں ساریاں دا اے نظرانہ عقیدت مولا حسین تے انہاں دے ساتھیاں دی بارگاہ وچ پیش کرنے قبول ہو جائے۔ میرے مولا کریم میرے سارے ساتھی، میرے سارے بچے جڑے معاونت کردے نے، ایس سال بھی کیتی نے، اگلے سال دی بھی نیت کیتی بیٹھے۔ ہاں بھئی نیت کیتی بیٹھے ہو نا، حاضری دی بھی لنگر دی بھی، اللہ تواڈی حاضری اور تواڈا لنگر قبول فرمائے۔ میرے بھائی میرے بچے ابو سفیان دے والد صاحب واسطے دعا ہے قبول فرما۔ یا مولا کریم بھائی فاروق صاحب واسطے دعا ہے قبول فرما۔ میرے مولا میرے جتنے بچے عزیز و اقارب، میرے سارے بچے جو دعا واسطے کہہ رہے ہیں، میرے مالک میرے سارے بھائیاں سجنا بیلیاں دے گھراں وچ، کاروبار وچ، رزق وچ برکت فرما۔ ہر بے اولاد نو اولاد دے، ہر تنگ دستی دور فرما۔ یا اللہ جو ساتھی جیل وچ قید نے انہاں دی رہائی کر دے۔ یا مولا کریم جو بیمار نے کربلا دے بیمار دا صدقہ صحت دے دے۔ یا اللہ جو بچے بے روزگار نے انہاں روزگار دے دے۔ عزیزم علی صاحب دے کاروبار برکت فرما دیں۔ میرے مالک اتنے لوگ کھڑے تیرے نبی دے نواسے دے عاشق، انہاں ساریاں واسطے میرا بیٹا دریا، میرے سارے ساتھی، انہاں دے والد صاحب بیمار نے، انہاں نے صحت عطا کر۔ یا اللہ میں بہت سارے لوگاں نے آکھیا ہے میں انہاں دے نام نہیں جاندا، میرے مالک انہاں ساریاں دیاں دعاواں اپنی بارگاہ وچ قبول کر لے۔ مولا حسین دے ذکر دا صدقہ، نواسہ رسول دا صدقہ، شہید کربلا دا صدقہ، ساتھیاں دی محنت قبول فرما لے۔ جڑے جڑے بچے جس جس جگہ تو چل کے آئے نے انہاں نو ہر قدم تے ثواب عطا فرما۔ مولا حسین دے نال صبح قیامت ساڈا ساتھ ہو جائے۔ یا مولا کریم کتنا انہاں سونا سنیا ہے، کتنا جم کے کھڑے رہن، گرمی برداشت کیتی نے، قبر دی گرمی تو بھی بچا تے حشر دی گرمی تو بھی بچا۔ میرے مالک انہاں دے حوصلے بلند فرما۔ میرے مالک انہاں نو اجر عظیم اور جزائے خیر نصیب فرما۔ میرے مولا جو جو بھائی ساڈے نال معاونت کر دین ہر سال انہاں دے رزق وچ ہور اضافہ برکت فرما۔ جڑے جانور لے کے آوندے نے، جڑے کوئی لنگر اور لے کے آوندے نے، انہاں ساریاں برکت دے دے۔ یا مولا اپنے محبوب دا صدقہ تعاون کرنے والے بھائی انہاں خیر عطا کر دے۔ یا مولا آن والے بھائی جو خدمت گزاری کر دیں، اج تے محفل ہوئی ہے جڑے پتہ نہیں کدوں دے لگے نے اس کام وچ، میرے مالک انہاں اجر عطا فرما۔ میرے سجناں نو کامیابیاں عطا فرما۔ عزیزم بسر فدا حسین نو صحت عطا فرما۔ یا اللہ اور بھی جڑے جڑے بچے موجود نے انہاں دے دلاں وچ دعاواں نے میرے تک پہنچا رہے ہیں اپنے دلاں وچوں، مالک میں انہاں نو تیری بارگاہ وچ پیش کرنا قبول فرما لے۔ میرے مالک انہاں ساریاں دا آنا قبول فرما لے۔ دھیاں بہناں بچیاں بچے جو جو دعاواں کہندے نے ساریاں واسطے دعا کرنا میرے اللہ قبول فرما لے۔ میرے مالک حضور دے دین دا بول بالا فرما۔ میرے اللہ سانو اعلیٰ حضرت دی فکر تے قائم و دائم فرما۔ حضور دے ہر غلام نو برکت اور خیر نصیب فرما۔ اہل سنت و جماعت نو حضور دے دین دا خادم بنا۔ صلی اللہ تعالی علی حبیبہ